اوہ۔ بھکھ توں وی جند نکلی بیٹھی اے۔ پیو اے توں حال تائیں کوئی نہیں آیا، 3 the time وجیا کھلوتا اتوں۔ بھکھے پیٹ کدے کم ہوندے نیں؟ ذلیل ہویا بیٹھا، کی کراں، بننا ہی نہیں مینوں پیا لگدا۔ اوہ اوہ۔ تھک گیا بندہ، ہن کی کراں؟ کدی ہن او لے کے آ پوے آ۔ اتنا ٹائم ہو گیا، ہن تائیں نہیں پکا سکیا۔ پتہ نہیں کی بنیا کھلوتا سوں۔ او بیٹھا چھڑے ہو؟ بیٹھا۔ او ہک جنا پرنیپ ہوا، چلو ٹکر تاں ٹائم تے ڈیوی آ، ہوں روندا بیٹھا ہاں۔ اوئے، اے تاں میرا بھرا ہن اللہ دی مہربانی ہے۔ جے قسمت اچ لکھیا تاں پرنیج جاساں، جے نہیں قسمت اچ تے مڑ ودیاں پیو پتر گزارا کریندے۔ او پیو نوں آکھیا تاں پرنیج ہوا ہک جنا ہن آ، جویں توں وناں لا لا کے تھک گیا۔ صبح دی تاں ادھر روٹی تاں مینوں لگدا کائی نہ آئی اس۔ کائی نہیں روٹی، حال تے پتہ نہیں کی بنیا سو، لکڑ کائی نہیں سو، کیوں نہیں سو پکائی آ۔ دیکھ لا، میں پرنے ہویا، دو ٹائم ہو گیا روٹی کھا کے، کپڑے استری ہوئے ہوئے ڈھین۔ توں ہی پیو نوں آکھ تینوں پرناوے۔ آکھن لگیا شرم آوندا، ہن پیو نوں میں کیویں منہ چاڑھ کے آکھاں وے مینوں ہن پرنا۔ ہاں؟ آ ویکھ لا، میری سوانی اے۔ صبح دے کپڑے استری کر کے دتے سوں، نہا دھو کے میں فریش وداں۔ اچھا۔ ٹینشن ہی کائی نہیں، روٹی پکی ہوئی ڈھی جاندی اے، جٹ کھا لینا۔ تساں تاں آپ پکاونی ہوندی اے۔ کی کریے ہن؟ توں اج آ کے پیو نوں آکھ بھئی مینوں پرنا۔ چلو کر وینے آں ہن۔ ہاں، اج توں جا کے آکھ۔ میں وینا ہن گھر۔ ہاں۔ تے مڑ دھمی میں تیرے نال کر لیساں باقی دی گل۔ چلو ٹھیک ہے، اللہ خیر رکھے، کرینے آں پیو نال گل۔ ہاں۔ اے ویکھ لا چون ہن اگلے نہاتے دھوتے ہوئے کپڑے پا کے اگلے ودن تے سارا چپارا، اسی واہیاں دے وچ رول رول کے موئے کھلوتے آں۔ اسی وی کپڑے پائیے آ، اسی وی بیلیاں ساتھیاں بہیے آ۔ چلو، جانا نا، پیو نال گل کرینا، اج اونوں کھڑے کے اونوں آکھنا، ابا مینوں پرنا، نہیں تاں میں مردا ہی مرنا۔ پیو نوں اج کھڑے کے گل کرنی ہے، ابا میری شادی کروا۔ ملکھاں دے طعنے سن سن کے نا بندہ پتہ نہیں کیویں ہویا کھلوتا۔ پھپھی تے وی رشتہ بیٹھا موں، ماسی تے وی ہک رشتہ بیٹھا ہے۔ چلو جانا انہاں ابے نال آئی گل کرینا، انہاں نال ابا میری شادی کر۔ اوکھیاں سوکھیاں جیویں ہی ہے نا، قرضہ چا بھاویں جو مرضی کر، مینوں پرنا۔ ہیلو۔ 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 آ پتر نوں آکھیا دوائی لا دے، میں کھنگ بہوں۔ اے میرے پتر نہ میری کئی کرنی ہے، نہ کچھ۔ کی کراں، اتوں آندا روٹیاں پکا دے۔ او پترا کیا؟ تے کی بنیا ہن تائیں؟ سارا چپارا ویکھ، کم کار کر کے جند نکل گئی ہے موں۔ میرا پتر آ روٹیاں پکوان گیا ہوٹل توں۔ ہاں۔ مسے ٹر کے گیا، ٹریندا ہی نہ۔ تے مڑ میری کیہڑی تقدیر ہے، میں سارا چپارا بھکھ توں تے مویا ہاں۔ پتر، میرا پترا چاہ پکائیندا بیٹھا۔ آ تھرماس پیا پا کے تے ادھر لئی آویں۔ کیڑا ٹائم ہویا؟ اتنی چاہ؟ میرا پتر رج کے پیوی آ۔ رج کے کدے پیوی آ؟ بڑے کو خدا دا خوف کیتا کرو۔ سارا چپارا تینوں پتہ ہے کوئی کہی دا کم ہوندا ہویا۔ تے اتھے کہی جیڑی ہوندی ہے، سینے دا زور لگدا ہے۔ پتر، توں اپنی سارے سچو ہے، میں اپنی سارے سچو ہاں۔ تینوں آکھیا میں دوائی لا دے، میں کھنگ ہوندی ہے۔ تے توں او وی میرا پتر کائنا۔ ہن اے مینوں دس، میں جا کے کسی کھٹاں یا اتھے تینوں دوائی لا دیواں؟ توں گھرے ویہلا جو ہیں، توں تے رلک جاویں ڈاکٹر تے۔ میرا پتر، میں ویہلا کتھوں ہاں؟ میں ساہرے دیاں یا روٹیاں پکاون لگا، توں میری آ کے بےعزتی کرے۔ تے مینوں اپنی سوانی دی یاد آئی۔ پتر، بس میں ایہو جیہے طعنے نہ مارے۔ ہیلو۔ اچھا، اورے اٹھی آ۔ ہاں۔ اتھے جا منجی تے بہنے آں۔ ہاں۔ چاہ نہ ابھر جاوے۔ نہیں، نہیں، چاہ نہیں ابھردی۔ ہاں۔ اگ بال چا۔ ہاں، اگ میں بالی جانا۔ ہاں۔ اورے ٹر، اتھے تے منجی تے بہہ۔ ہن انج کریں۔ ہاں۔ روٹی تے کھا لینا۔ تے کھا کے میں مڑ کم تے وگ جاواں۔ ایتھے بہو۔ تے پہلے جاویں ڈاکٹر دیر۔ پتر، میرے کول کدھر رلتی پئی؟ توں میں لے جاویں آقا شاہ تے، اتھوں بے شک گڈی کر لے آ۔ اوہ، اوہ، اوہ۔ میں وی آکھیا تیرا پیو ہاں۔ بہوں گرمی پمدی پئی ہے۔ تیری 18 سال میں خدمت کیتی۔ ہاں۔ میں کی لگدا، میں تاں دوائی نوں کلا کے دے۔ دوائی شوائی تاں میں جانا تینوں لا دینا۔ ہاں۔ ہک ہور نہ کریے۔ ہاں۔ میری کیویں شادی چا کریا نا۔ تے انہاں ساریاں توں، کماں دھندیاں توں تیرا جنڈا چھٹ جائے۔ ہاں۔ کوئی سوچ میرے بارے۔ ہاں۔ جس لے ادا ویندا نا، تیری حالات ویکھیندی ہے۔ ہاں۔ دل نہیں برداشت کریندا۔ پتر، نہیں پتہ تو ہے میرے بارے سوچنا، کوئی ہور نہیں سوچنا۔ او میں پیا نا، میری شادی کر توں پر۔ تیری شادی؟ ہاں۔ ہک میرا بھرا ہے۔ ہاں۔ بیلی بنیا بھرا ہے، نکے نکے ہاسے تے کھیڈن لگے ہاں۔ اچھا۔ اس نال میں صلاح کر لئی۔ ہاں۔ او مڑ تیرے بارے کچھ سوچینا میں۔ ہاں، نت نت دے جیہڑے ہن سوکڑے، انہاں توں جند چھٹ جاسی۔ توں وی سکون کریں منجی تے۔ ہاں۔ ہاں، ٹائم تے تینوں پکا گن کے تیرے اگوں رکھسی، سکون نال۔ سکون نال کھادا، کھا پی کے مڑ آرام کیتا۔ ٹھیک ہے پترو، جیویں تیری مرضی۔ ہاں۔ پتر، میں بھرا میرا ہک بنیا ہویا، اس نال میں صلاح کرن دے۔ اچھا۔ تے کر کے تے مڑ توں پھر کریں آں کوئی گل۔ چلو ٹھیک ہے، صلاح کر لا۔ ہاں۔ میں گراں لا لئی ہاں۔ لا لا۔ ہاں، میں مڑ جاونا پیا ہالے۔ لا لا، میں بھرا نوں سدینا۔ ہاں۔ تے دعا کی نا ہے مڑ کریں آں تے۔ چلو ٹھیک ہے، کسی وچے ادھی چھڈ کے آیا بیٹھا۔ میں لگدا دھونی وی دکھدی پئی ہے۔ ہووے نہیں تے چاہ پی آواں۔ تے بیلی بچپن نا اے، اوہدا ہی حال سوال لے آواں، پتہ کر آواں جیندا ہے، مویا، کیہڑے حال چ ہے۔ چلو ایسے نال نال گپ گڑالی ہو ویسے۔ اللہ خیر کریسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کی حال ہے دوستا، ٹھیک ہو؟ بہو، بہو۔ بہہ گیا، بہہ گیا۔ چکر لائے۔ او بس انج آ لگیا روڈ توں تے میں دوائی آل جاؤ ہم تے میں کہا بڑے دن ہو گئے نے، تاں دھونی دکھدی، میں کہا کوئی بھرا کول چاہ پی آمنا۔ بالکل۔ تے نالے میں کہا سنیا ہے کوئی طبیعت گھٹی ودھی رہندی سو، پتہ سر کے آواں کیہڑے حال چ ہے۔ طبیعت میری بڑی خراب رہندی ہے۔ ہاں۔ تے آ نال ایمان دے میں سونہہ لا لے۔ آ ہن تے ایندا ذکر ہوندا پیا، پتر دے کو کریندا بیٹھا بھئی میرا بھرا ہے، ہک صلاح کرنی ہے تیرے نال، تے او میں کون سد کے صلاح کر، تیری بڑی لمبی زندگی۔ کیوں یاد کیتا تے اسی حاضر ہو گئے۔ توں 100 سال نوں مردا، میں آہنا جیڈی شیطان دی لمبی زندگی ہوندی ایڈی تیری۔ اے تے تساں بھراواں پہلے مرنا تے اساں وی مرنا۔ جیندیاں کسے نہیں رہنا۔ ہور سنا۔ نہیں روپے لے۔ تے آ کھگ اگے نالوں زیادہ ودھ گئی ہے، کوئی دوا دوا لا لے آ۔ پتر نوں آکھیا ہے، دوائی لا دے۔ اس آکھیا تے بھئی لا دیساں۔ اچھا ہن بھرا تیرے نال دکھ ہی تے ہے نا، سکھ ہی تے ہے نا، دکھ سکھ بھراواں نال ساجھے۔ نہیں، نہیں، دکھ ساجھے کریویں تے سکون آندا، جے بندہ دل رکھی رکھے تے بندہ تے اللہ نوں پیارا ہو ویندا۔ ہن ایمان دی دس، بچپن توں رلے ہاں۔ بے دے کوئی شک نہیں۔ کوئی تیری میری لڑائی؟ کوئی نہ۔ کوئی کسے قسم دی ہوئی؟ کسے قسم دی کوئی نہیں، بالکل۔ کوئی نہیں نبھدی پئی، چنگی نبھدی پئی۔ چنگی نبھدی پئی۔ بالکل۔ مڑ دکھ سکھ تے نا ساجھے کرنے نے۔ بالکل۔ ہیں؟ اچھا، ہن نیڑے ہو پا۔ ہیلو۔ کھول کے کر، کاسا نہیں، ہاں؟ تینوں وے نہ۔ ککھاں نہیں کن ہوندے نے، گل سن۔ خیر دے ہووے، میں لگدا گل کائی اتی والی ہے۔ ابا، گل ایہہ اے، میرا پتر آہندا اے میری شادی کر۔ صحیح اے۔ تے اوہ ہن ہویا بال، اوہنوں ہنے لائے حجاب نوں پنج، تے اوہ کی کرے؟ اوئے، اوہ شودا وی سچا اے، اوہدے کولوں ایہہ حالت تیری ویکھی نہیں جاندی۔ حالت مینوں کی اے، مینوں کی اے؟ اوئے آ، جس لے توں کھگنا نا، اوہدے ذہن تے 24 گھنٹے ایہہ گل آندی اے، پتہ نہیں کیہڑی خاک تے جند نکل جاوے۔ کی اے میری حالت؟ میں ٹنو ٹن، میں کجھ وی نہیں، آ ماڑی جہی خاک لگی ہوئی، ہور کجھ وی نہیں۔ مریض تاں آکھی رکھدا اے نا، میں ٹھیک ہاں، میں جے تھوڑا جیہا روندا، اوہ آہندا میں بالکل ٹھیک ہاں، میرے ورگا تاں ہن ایہہ دس، توں میرا بھرا ایں کہ اس دا؟ او بھرا تاں میں تیرا ہاں، بہرحال انہاں دی وی گل عقل رکھنی پیندی اے۔ ہن ساڈی بڑیا میں آہنا او چھوہر چھتر اے، اس دی شادی کر کے کی کرنا؟ میری گل سن، او رنگ ہوں۔ میں تاں ایہہ سنے نا، توں سنیسیں تے میں سنساں۔ میری دل اے، شادی میں آپ کرنا چاہنا۔ او خدا دا خوف کر، دنیا والے کے آکھسن، اسے پتر ساری زندگی تینوں نہیں جیون دیونا۔ اگے تاں تیرا حال چال پچھ بندا، جدوں ایہہ پاڑا کر لیا، او تیرے نیڑے وی نوں لگنا۔ کیوں، میں کی؟ داتری نوں ہک پاسوں دندے ہن تے دنیا نوں دو پاسوں دندے نیں۔ تے تیرا حال وال اس ٹائم کوئی لائے باندا، بعد تینوں گاہ وی کسے نوں پاونا۔ واہ بھائی واہ، جیلے پرنی جانا، میری سوانی، میری ٹبری میرے کول نہیں۔ اوئے، اج کل دیاں سوانیاں ریموٹ کنٹرول ورگیاں نیں، جدے بٹن گھمائیسیں ادا ہی جاسن۔ پچھلے پارے کوڑ کرن توں کھلو جا۔ تے چنگا تئی اسے دے بارے سوچ، ایویں شریک سن سنے تے اوہدے کناں تائیں گل اپڑ گئی آئی نا، تاں مڑ وکھا لئیں منہ رج کے۔ خیر اے، بڈھڑے ہو گئے آں۔ چلو، ایہہ تے تیرے دل دا وہم اے نا۔ ایہہ ساریاں گلاں میں سن لئیاں، ایہہ تے جا کے میں پتر نوں دسینا۔ ایہہ وی پرنیندو ہویا، ہن ایہدیاں کبارے لتاں۔ میں جانا ایہدے پتر نوں دسینا۔ وال تھوڑے جیہے چٹڑے ہون۔ او توں کلف لوا لیساں۔ میں آہنا ایہہ پاڑا کر کے تاں ویکھ، رنگی دا رنگ دا پتہ لگ ویسی۔ اچھا، میں تینوں سدیا۔ ایہہ جیہڑی بلا اے، توں جھلی ویسیں، ٹینشن نہ لا۔ خیر اے۔ انہاں چھوہراں تیری منجی باہر چا کے سٹ آونی اے۔ مڑ ویندا رہیں۔ منہ نہیں ویکھنا پئی، جگہ میری انہاں چا کے میں اوئے، ہن وقت ہی او ہور رہ گئے، ہن پیو دی قدر پتہ اے، جیہڑے او ہور اولاداں ہی مر گئیاں جیہڑے پیو دی قدر کریندیاں ہن۔ توں ایہہ کوڑ کر کے ویکھ تے مڑ اپنا حال ہی ویکھ لے، تیرے نال بندا کی اے۔ تے من ونج فی الحال اسے دی کر اے۔ تے اپنا دل چ خیال کڈھ دے۔ میں جاندا پیا، میں تے ملن آیا، میں توں تے نواں کٹا کھول کے بہہ گیا۔ مرضی نال توں ہی ناراض ہو۔ چلو ٹھیک اے، جس لے فیصلہ بدلی ہوئی میں آ ویساں۔ او میں شادی تے سدا نا تینوں، تے لازمی آویں میری شادی تے۔ ہیلو۔ او ککیا۔ خیر اے، کی حال اے؟ تینوں ہک گل دسنی اے، باہر چلیے۔ صحیح کاشا نہیں ودی، بوڑھا اودے ستو ہویا، اوہنوں کائی نہیں سنیندی۔ کدے ستو ہویا؟ ہاں، اودے واڈا سما آیا۔ او نو کدوں آئی نہ جاوے۔ نہیں، نہیں، او اودے ٹاہلی ہیٹھ اوہنوں سٹ آیا، ستو ہویا۔ کل اوہدے کول ہک بوڑھا جیہا آیا بیٹھا ہئی۔ اچھا۔ اوہنوں آہندا بیٹھا ہئی، جنے میں شادی کروں اپنی۔ اچھا۔ ہاں، او تیری کائی نوں کروں، او اپنی شادی کروں اے۔ او اپنے چکراں چ؟ ہاں۔ ٹھیک اے۔ میرا تاں دسنا فرض اے، یا ہن توں اگاں آپ۔ نہیں، ہن ایہہ دس، چنگا بھلا بندہ او، دس تاں پیو دے کبارے لتاں نوں او شادی کریندا۔ توں آپ اوہدے نال کر لے، میں وینا کدوں ویکھ لیو تاں میری طبیعت۔ چنگا بھائی، ایہہ بندہ مینوں لبھدا اے۔ تے میں ہن اپنی گل کر کے آیا، او اپنے چکر چلاون دے چکراں چ۔ پچھلے پارے تینوں عشق لگا اے پرنیون دا۔ تینوں میں پرنا لینا، تہاڈے میں تے سارا کم کر رہے تے پئی رہیا۔ اچھا۔ ہاں، میرا پیو سکھ دیاں ستا پئی۔ اوئے ابا، او، جی میں نا کدے خیال آئی آ؟ نہیں تے کی خیال کدے آئی آ تیرا؟ ستو ہاں، خیال میرا۔ ستو ہاں تے ایہہ جیہڑیاں گلاں، کی گلاں کریندا گتی ایں؟ کی پتر گلاں؟ ہن پچھلے پارے پرنینا آ۔ تے کوئی غلط گل نہیں؟ پچھلے پارے پتر جوان اے، پتر نوں نہ پہلے پرنیندا پیا، پہلے تینوں عشق لگے کھلوتن پرنیون دے۔ پتر، میں وی تاں جوان ہاں۔ کدوں توں جوان ایں؟ تیرے کبارے لتاں نے تاں دمی مار جاونا اے۔ ہاں؟ او کوئی پتر دا سوچ، او میں جوان ہاں، ویہدا پیا سارا چپارا مرنا اتے کسیاں کھٹ کھٹ کے واہی دی کر کر کے۔ پتر، میں کوئی غلط گل؟ غلط گل کائی نہیں کیتی۔ اس نال صلاح کیتی۔ بھرا نال صلاح کائی نہیں، اتھے میں سدن دو بندے آ۔ اور اب آ جا اتھے میرے نال گل کر، توں ہی پرنیونا یا میں پرنیونا؟ پتر، گھر دیاں گلاں ہن۔ گھر دی نہیں، اے فیصلہ ہو کے رہسی، اٹھی آئی۔ ٹر میرے نال اگوں لگ۔ پتر، ایں نہ کر۔ توں ایدے، میں تینوں پیا آہنا جے اگوں لگ۔ میرا پچھلا پارا نہ بن۔ میرا دماغ بہوں آؤٹ ہے، ایدے اٹھی۔ ایدے بارے میں گل کرنی ہے بندیاں دے وچ بہہ کے گل۔ جا توں۔ ہاں۔ ہن توں وی اکھڑ گیا تے میں وی اکھڑ۔ ہاں۔ پتر جا، میں آندا پیاں۔ ہور آ جا۔ گل ہو جاسی۔ نہیں، نہیں۔ چار بندے توں اکٹھے کر۔ میں بندے سارے چار چک۔ نہیں، تے اکو بھرا۔ ہاں۔ او وی آ جا۔ چلو، اونوں فون کر، اونوں وی سدا۔ او جا، جا۔ چنگا توں پیو ہے ساڈا۔ ہمیں پہلے بندہ پتراں دی سوچیندا، پہلے توں او پیگھے چڑھن لگا ہے۔ تے پیو نہ پرنی۔ میں جاندا پیا گاں کٹھ دے وچ۔ اور 5 منٹ توں پہلے اگاں آون دی کر۔ کتھے آونا، کتھے آونا؟ آئے مار دے ڈیرے تے بالیا۔ عامر دا ڈیرا نہیں آ؟ ہاں۔ اتھے اور آون دی کر۔ چلو ٹھیک ہے، میں آ جانا۔ نہیں تاں تیری منجی نہ چا کے جاونی پوے۔ آ جانا، اگاں جا۔ اے پوتری نا شک نہیں کوئی، کوئی چنگا پاڑ پڑھا کے کھلوسی میرے کول۔ کرینا میں اس نال اج۔ ہور سناؤ، خیریت ہے جی؟ ٹھیک ٹھاک۔ خیریت ہے، توں سنا۔ الحمدللہ جی۔ کیویں یاد کیتا یار؟ یار، اے کمیاں دے معاملات ہوندے ہن، چھوٹی چھوٹی گل دے تہانوں پتہ ہی ہے۔ ایتھے چھوٹا جیہا مسئلہ ہے، آ جاندے تے او حل کرنا ہے۔ شادی دا ہے، پیو آہدا میں کرنی ہے تے پتر آہدا میں کرنی ہے۔ آ جاندے، کوئی نہیں، خیر ہویا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، سلام ہووے۔ ایتھے آ جا پھر۔ بس، بس، کوئی مسئلہ نہیں۔ السلام علیکم۔ آؤ جی مہر جی۔ بہو ایتھے۔ ہور سناؤ، ٹھیک ہو؟ ہور مہر جی۔ کھانا پینا کوئی؟ مہربانی کرو، ہن کھا پی کے آیا۔ جی ہاں۔ تے آ جیڑھا رولا پیا ودا نا، جتنا جلدی ہو سکے نا، اے رولا گلوں کڈھیے۔ حالانکہ رولیاں چوں رولا وی کوئی نہیں، سو فلانا پیو پتر دا رولا ہے۔ بھائی، پتہ ہے کی، مینوں ہی زیادہ جلدی بھائی ہوراں نال اسلام آباد جاونا۔ چلو خیر ہووے، او تاں میں تساں وگ ہی جاونا۔ جی ہاں۔ تے اللہ خیر کیتا، ہن آ گئے نے سارے۔ ہاں جی بھائی، شروع کرو۔ بابا، تسی پہلے بزرگ ہو، بولو نا۔ میرا پتر گل اے، اے وی جوان، اے وی جوان۔ پتر گل اے، اے آہندا مینوں پرنا، اے اجن بال، اس دی کائی عمر ہے۔ جی ہاں۔ میں آہنا بھئی میں خود شادی کر لینا۔ جی ہاں۔ چلو اگلی ماں تاں مر گئی۔ جی ہاں۔ نویں ماں آ جاسو۔ جی ہاں۔ تھوڑا او نونہہ دی آ کے خدمت کرے سی۔ جی ہاں۔ میں غلط ہاں کہ صحیح؟ ماں دا ہونا ضروری، کیونکہ ہو سکدا ہے تسی مر جاؤ شادی توں فوراً بعد۔ چاہی تے ماں ٹر گئی آ۔ جی ہاں۔ تے ہن میں آکھیا بھئی نویں شادی کر لینا، ہن توں اس وچ کریساں۔ جی ہاں۔ تے چلو سس تے نونہہ رلیاں وسسن۔ کوئی غلط نہ گل۔ بس ٹھیک ہو گیا۔ اس دا کم پاڑ۔ مہر جی، ہن تہاڈے، تسی بال تاں ہویا ہے کہ نہ۔ ہاں جی۔ ٹرن پھرن والے ہو۔ بالکل جی۔ تسی ہن اے دسو بھئی ایہدی کنڈیشن ہن ہے شادی کرن والی؟ میری کنڈیشن نوں کی؟ اے جوان ہی نہیں۔ بزرگو، لڑنا نہیں، پوترے آکھے۔ منہ سنبھال کے گل کر۔ میں آہدا، اوئے بڑیا، بزرگاں دے اگوں اس طرح نہیں بولیندا، تیرے وچ تمیز ہی کوئی نہیں۔ چپ کر کے بہو۔ اتھے میں بے عزتیاں کراون نہیں آیا۔ بے فکر ہو جاؤ بابا جی، انشاءاللہ تہانوں انصاف ملسی بھائی، تہانوں بے فکر۔ بس مینوں انصاف چاہیدا، مینوں انصاف۔ بس ٹھیک ہے جی، میں مہر جی تسی مکا چھوڑو، سانوں آمین ہے۔ چلو ٹھیک ہو گیا جی۔ گل اے وے، او اپنی جگہ تے سچا ہے، اونوں اجے اپنا بڈھیپا نہیں محسوس ہو رہیا۔ تیرا اے او بھرا بنیا ہویا تے اوہدی کتھ تے وٹا نہ رکھ۔ میں اوہدی کتھ تے وٹا نہیں رکھیندا، پوری گل سنسو تے تہاڈے کانے گل جاسی۔ ہاں جی۔ میں اونوں سمجھایا اے بھئی اگلی تے چلو گئی مر۔ ہاں جی۔ ہن اگوں جس نویں آونا ہے، پتہ نہیں او کیہو جہی ہوسی، کی اوہدے خیالات ہوسن، کی اگوں برتاؤ کریسی۔ ہاں جی۔ اس گل نوں لے کے او روندا ہے تے ایہہ گل میں وی اینوں سمجھائی ہے بھئی ایہہ تیرا ہن عمر وی نہیں ایہہ کم کرن دی، ہووے نہیں تے توں اپنے چھوہر دی کر۔ ہن ایہہ ضد جیہڑا کھلوتا ہے، ہن انہاں دوواں دا معاملہ توں ہی سلجھاونا ہے۔ بے فکر ہو جاؤ، ہن ہک منٹ سائیڈ تے آؤ، گل کریے جیہڑی ہے، مڑ ساری سامنے نہیں ہوندی دوواں فریقاں دے۔ آؤ۔ ٹھیک ہے۔ مہر عامر دے ڈیرے تے آیا۔ ہن اس گل دا اتھے فیصلہ ہوسی۔ یا پیو پرنیسی تے یا پتر پرنیسی۔ فیصلہ ہی ہے، ٹالو سی، کوئی عام مینوں دسدی پئی ہے۔ میں تیرے نال مک جاس۔ خیر ہو جاسی، خیر ہو جاسی۔ رشتہ کو جے وہل ویکھی ودے نیں۔ ہاں جی، پیو پوتر آپاں تے لڑدے ودے۔ لڑدے ودے نو، تے تہانوں پتہ میں وی فی الحال چھڈاں۔ بالکل۔ تے کیویں اے فیصلہ میرے حق وچ کرو، نانا نے رشتہ میں لا۔ انہاں دا رولا ہی مک جاسی۔ رولا ہی مک جاسی۔ توں ہی پرنی جاسی۔ کلیئر ہو جاسی کم، ٹھیک ہو گیا؟ آؤ۔ خیر ہووے، مار گیا، پتہ نہیں کی فیصلہ کر کے آئے نے۔ شالا خیر دا ہی ہووے۔ ہاں جی، مار جی۔ گل اے بھائی، او جیڑھا رشتہ ہے، ہاں۔ او کتھوں ویکھی ودے ہو تسیں؟ او میں ویکھی وداں، او پھپھی دی دھی ہے، ویکھ کے آیا۔ اچھا۔ ہاں۔ تے تسی پویوں اینے کریندے، میں وی چھڑا وداں تے او رشتہ میں چا لے کے دے۔